بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں، سجناں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ دوستو حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ، تے بہت مزہ آن والا اے اج دے ولاگ دے وچ، ٹھیک اے دوستو۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نیں نا نویں، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی چینل تے ویڈیو آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو مکمل ویکھنی اے، ٹھیک اے سجنو۔ تے فیر کرنے آں اج دا ولاگ سٹارٹ، تے باقی گلاں ولاگ دے وچ تہاڈے نال کرنے آں شیئر۔ ٹھیک اے دوستو، چلو فیر۔ گرمی بڑی سی تے ایتھے لیا کے چھڈے ایہنوں۔ ڈگ نہ پئیں یار کتے۔ جی، جھاتی فیر مار لئی اے۔ ہاں، ٹھیک اے، مارنی چاہیدی۔ ہاں جی۔ نسل کہن لئی یار، میں اپنے دماں ہن دے وچ گرمی بالکل گھٹ ہوندی سی۔ ایہہ توں مینوں ہاں نہ جواب دینا، میں جیہڑا تینوں کہیا گل ہوئی اے۔ جے اس توں تاں تسیں اپنا ذہن بنا لو، تساں مینوں ہاں نہ دے جواب دینا، جے تے تہاڈے ودھ وٹے جان تے میں وی راضی ہاں یار۔ پتہ کی، اگے فوراً ویچاں تے ہن پیسے نہیں پورے کردے۔ صحیح۔ میرے۔ تے رکھ کے وی اوہ ذرا تاں ہو جائے گا۔ ایہہ چلو جے نکل آئی تے نکل آئی، نہیں تے فیر بن جائے گی، جیلا میرے کول ہے۔ ہاں۔ توں ویر لگنا یار، میری نہیں عادت ہے لارے تے گل رکھن دی۔ میں تابعدار ہاں، میں خدا تعالیٰ جاندا۔ ہمیشہ تہاڈی سننی۔ بالکل۔ پتہ وی اوہنے لئی نہیں، مینوں اوہنے دسیا کوئی ہور مولوی اوہنے لئی اے۔ میں کہیا جیہنے گاں لئی اوہ میرے نال گل کرے۔ لینی سی طاہر ہوراں نے۔ اوہ فیر نا طاہر ہوراں نے کہیا یار اسیں لینی اے سوئی دی۔ تے ایہہ اوہ پسند آ گئی سی ساریاں نوں۔ تے میں فیر ایہہ میں لے لینا۔ اوہ فیر انج ہوئی اے گل۔ اوہ دراصل جدوں تیرے نال زبان ہو گئی اے نا، اودوں اوہ منڈا درزی ساڈے پنڈ دا، اوہ ایدھروں کتوں تھانے بلورے ولوں بندے لے آیا سی۔ تے اوہ ایہہ 10,000 اوہناں نوں دے دیو۔ بکریاں دی بنا کے آ ویڈیو۔ اوہ مینوں لبھا نہیں۔ کیمرہ مار سارے اندر باہر۔ اندر وی ماراں، سارے ہی ماراں۔ او یار، پہلے گل ہو گئی سی، ایہناں دا ذکر ہویا اے، لیکن بعد چ ہویا نا بھئی ایہہ کتھوں آئی اے وچھی، پر اودوں فیر گل ہو گئی سی، مقصد کی اے فیر؟ دس نا، پیسے 1 روپیہ نہیں دیندا، وچھی کھوہ جاندا، اوداں نہیں پیسے دی کیہڑی گل اے؟ آ پٹو ایہناں گھر، اوہنوں کسے دا پتہ۔ نہیں، نہیں۔ ایس بندے نے لایا۔ پورا ٹھگ گیا میں۔ میں جاندا نہیں ویسے پٹو۔ اودھر مار بکریاں ول۔ بکریاں ول مار لیا۔ ہن ساڈے ول کاہنوں مارن؟ لو وی دوستو، ایہہ اپنا بکریاں تے بھیڈاں اسیں ویچ چھڑیاں نیں جناب، تے چارے جانور جناب ویچ چھڑے نیں۔ ٹھیک اے دوستو، تے اج دی ویڈیو جناب اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ ٹھیک اے، تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈیاں دعاواں دی، تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے سجنو، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، فیر اللہ حافظ، السلام علیکم۔